السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ په دې کې دا و سره سٹرائیک واخلي ساقب دھونی دا خو لانجه کې لانجه دا اومدا سي دا او زبردست شاټ یقینا ان شاء الله و سره خپل فیل کړل دي خامي وبو ورته اوس کا سبحان الله چې څنګه رور به ګل ټیک ټاک یو هټ شاټ یو بن شاټ بال د مور نه بار د شپ د رنګ د فارا السلام علیکم ساقب دھونی وعلیکم السلام سلمان افریدی ستنه سلمان افریدی نشته ساقب دھونی پس سٹرائیک باندې موجود بال په خطر کې بال په خطر کې اور میچ فیل یقینا خکولی ٹرائی کری دا باکسر آنیل جی دیر زبردست ٹرائی کری دا باکسر خکولی ٹرائی کری دا آنیل پس رائک من موجود ساقب دھونی جو دیر زبردست شاٹ لگے دل اور بال دے بڑھ رہی پتا رہا پس کور کے دے سلور رنگی دا فا کل چھتا دو اوری خاتے میں سرا تین تیس رنگ رنگ لی پس رائک من موجود ساقب دھونی بال بکی دا باکسر جو دیر زبردست شاٹ یو سٹائلش سکا پس رائک من موجود ساقب دھونی اور یو بل شاٹ اور بال یو زل بیاد بڑھ رہی پتا رہا پس کور کے مزید دے سلور رنگ اضافہ ساجب خان منہ نکم اب ضروری چھے اقبال دے سلام اقبال دے سلام رسو یو بل شاٹ دا مصر اور بال دے بڑھ رہی نا بار دے شپگو رنگ دے پارا ساقب دھونی دا مصر پس سٹارٹ رنگ سے سلیم حواس امپائر کراس کو بال لکھنے اور بال پا خطر رکھی یقینا بال پا خطر رکھی بال پا خطر رکھی اور مس فیل یو ہٹ چانس دا مصر چھڑے رائک من موجود ہے ساقب دھونی بالنگ دا پارا گلے احمد چھکولے بالیو کو تقریباً سلور کیسے پیک آؤٹ کری بلکہ درے کیسے پیک آؤٹ کری آپ آس رائک من موجود ہے بسر آپ ساقب دھونی اور فلک شاٹ بال بول رہی نا باہر دے شپگو رنزو نا پارا کس رنز را گلے ہو پاس رائک من موجود ہے ساقب دھونی دخل شاٹ کوشش دا بسر بال بول رہی بطرف یقینا فیلڈر موجود ہے بسر کلے فیلڈ نکلے دا بسر تداد قابل فیلڈ نکلے درے رنزے میں نکلے سرائک باقی دا بسرہ ساقب دھونی یا رول مکہ واقع کلے فیلڈ کلے دا بسرہ جنید منے انشاءاللہ نن بدر تا پنائٹ کی پولی بال لائیو کے ہم رازم سباب فائنل بھی آل پاکستان اوپن ٹورنمنٹ بات پڑ رہے دا بار دشپگو رنگ دے پارا کلے شپگی دا بسرہ دا دھونی سرائک بنا مجھے ساقب دھونی اور زبردہ شاٹ بال پڑ رہے دا بار دشپگو رنگ دے پارا فلیک شاٹ دا بسرہ رکھے دلے ساقب دھونی بلکل زبان ریزلٹ کے دا ساقب دھونی چکی یو بل شاٹ دا بسر اور بال بول رہی پہ طرف پس کور کے مزید دا سلور رہی اضافہ اور چھا سلیم حواس یو دیر دا بردہ شاٹ اور بال بول رہی پہ طرف پس کور کے دا بسر پس کور کے دا دو رہی اضافہ رہا بلکل لٹھول ملگر چچا چاہ ہم ساتھ رکھ لے ٹھولی ویور دیر جاتا بنے شکریہ پس رائک بنا موجود دا بسر ساقب دھونی اور بال بول رہی پہ طرف یقینا فول دیر موجود ہے اور پس کور کے دا یو رہی اضافہ اندہ پر آگلے بلال دا ہٹ شاٹ کوشش کے یقینا دا بسر فلر موجود ہے اور دا بسر پس کور کے بالنگ دا پر آگلے بلال دا بسر امپائر کراس کو بالے کھڑے اور بلکل چھے کھولے رننگی کھڑے تو اورونو کسی بھی